نبی دے صحابی اس ویلے اپنے کھیتاں نوں پانی دے رہے سن. جوان پتر نے جا کے عرض کی ابو جی نبی پاک دنیا تو پردہ کر گئے. صحابی نے مڑ کے پتر وال بھی نہیں ویکھیا, آسمان وال ویکھ کے کہنے لگے جے تیرا محبوب بھی ٹر گیا تے انہاں اکھیاں دا کرنا بھی کی ہے, انہاں اکھیاں دا نور واپس لے لے, تیرے محبوب دے بعد کسے ہور نوں نہ دیکھا کہ تیرے اکھیاں دا وضو ہی نہ ٹوٹ جاوے. اکھاں ہی نبی نہ ہو گئیاں. میاں صاحب فرماتے نے دیدے دل بر ویکھن کارن بن دل بر کیوں رکھاں, جنہ اکھاں نہ دل بر دسے پٹھ پون ہو اکھاں. اکھیاں کی کرنیاں جنہ نل ماہی نظری نہ آوے. شکیل کا قادری صاحب صحابہ دی یہ حالت ہو گئی, میں کیڑا کیڑا رنگ دے ہاں مینوں سچی دسیو جے نبی کریم دے بعد جانوراں تے غلاماں دا آ حال نبی دی بیٹی دا کی حال ہویا ہوئے گا. سیدہ کائنات نبی پاک تو بعد 6 مہینے زندہ رہیاں. اور یاد رکھیں سیدہ کائنات کوئی دنیا تو وڈیری ہو کے نہیں گئی. علماء کرام تو شریف فرمانے سیرت نگار دیکھ دینے جدو سیدہ کائنات نے دنیا تو پردہ کی تھا نا, اس ویلے آپ دی عمر مبارک تقریباً 24 یا 25 سال سے, این جوانی سے, این جوانی. آپ دی وصال پاک دی اور کوئی وجہ نہیں, کوئی وجہ کہ بابا دا بچھوڑا ہی برداشت نہیں ہو جائے. 6 مہینے زندہ رہیاں, دنیں بھی روندیاں تے رات بھی روندیاں. تے آکے ادھی رات ویلے کدے کدے نبی پاک دی قبر میں کلاوہ مار کے کہنیاں بابا تو ہاڈے بعد جے میری زندگی لمبی ہوگی تے میں کیویں جیواں گی. مدینے دیاں عورتاں آ کے کہندیاں نے سیدہ یا صبح رویا کرو یا رات رویا کرو, تو ہاڈے روبن نہ ساڈے کلیجے پھٹ جانے نے. تے آ فرماندیاں لوگوں جڑا غم مینوں لگ گیا نا او غم دن نوں لگ جائے تے دن بھی رات بن جاوے. اور تا کے کہندیاں سیدہ کدے تے آرام کریا کرو, تے رو کے فرما دیا آرام کتھوں لے کے آواں جنہاں نوں ویکھ کے آرام آوندا سی او ماں ہی ٹر گئے, او محبوب ہی ٹر گئے. دنے بھی روندیاں رات بھی روندیاں ٹر گئے نے, دلدار دلا دے بدنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے, کنڈ دیتی جد یاراں. نوجوان رمضان شریف دا مہینہ آیا, مولا علی فرماتے نے میں گھرے آیا, دیکھا سیدہ زہرا پاک پتراں نوں غسل پیاں کراندیاں نے, اپنے پتراں دے کسراں جے کنگھی پیاں کردیاں نے, اپنے بچیاں نال پیار پیاں کردیاں نے, کھانا بنا کے بچیاں نوں کھلا رہیاں, بیڑے دی صفائی پیاں کردیاں نے. مولا علی فرمان لگے زہرا اج میں بڑا راضی ہوں, تہاڈی طبیعت سنبھل گئی ہے. سیدہ مولا علی دا دامن پکڑ کے کمرے چلا گئیاں, فرمان لگیاں مولا علی ذرا پتراں نوں نانے دے روضے تے بھیجے آ جائیں, میں 2 ضروری گلاں کرنیاں نے. مولا علی نے فرمایا حسنین جاؤ نانے دے روضے تے مولی دعا کر کے آؤ. حسنین روضے باہر چلے گئے, سیدہ دی طبیعت نسادے ہو گئی. مولا علی دی گودی جس نے اقدس رکھے آؤ, عرض کر دیا مولا علی اج ادھی رات ویلے میری اکھ لگ گئی, میرے بابا میرے خواب دے اندر آ گئے, میں بابا نے جفا مارے آؤں, عرض کی تھی بابا دنیں بھی رونی رات بھی رونی آؤں, بابا یا میرے کلے آ جاؤ یا زہرا نال لے جاؤ. بابا امی بھی ٹر گئی ہوں, تسی بھی پردہ کر گئے ہو, میرا ویر بھی کوئی نہیں میری بہن بھی کوئی نہیں, میرے کریم نے سینے نہ لا لیا. فرمایا بیٹی رونا کہ دل تیرا نہیں لگے دا, دل میرا ہی نہیں لگے دا, بیٹی تیاری کر لے, میں سارے نبیاں نو لے کے تیری روح دا استقبال کرنے آیا. ہاتھ جوڑ کے فرمان لگیاں مولا علی اج میری آخری رات ہے, میں اپنے بابا کو ٹر چلی ہوں. مولا علی رو کے فرمایا زہرا اجے تے نبی دا بھی چھوڑا نہیں بولیا, اپنے جان دیاں گلاں نہ کر, نکے نکے بچے نے. فرمان لگیاں علی کی کراں بابا بغیر دل نہیں لگے دا. فرمان لگیاں میرا ویلا تھوڑا رہ گیا, میریاں 4 وصیتاں پوریاں کر دے آج. سیدہ زہرا پاک نے ہاتھ جوڑ لے, لوگوں پہلی وصیت دا ویلا آیا. سیدہ نے رو کے عرض کی تھی مولا علی زندگی کٹھیاں گزری ہے,
علی تو آڈے بچیاں دی ماں کدے خدمت کوتاہی آئی ہوے اپنی زارہ نو معاف کرے آجے کدے آواز دیتی ہوے میں عبادت کر دے سنی نہ ہوئے ہوے اپنی زارہ نو معاف کرے آجے فرمان لگیاں مولا علی بیوی سمجھ کے معافی نہ دیا آجے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دیا آجے نینو محمد دی سمجھ کے معافی دیا آجے مولا علی نے رو کے فرمایا دارا انج دیاں گلا نہ کر میں بڑا راضی ہوں دوسری وصیت ویلا آیا عرض کی تھی میرا جنازہ رات نو لگے جایا جے کوئی میرا جنازہ بے کے آکھے نہ محمد دھی دا جنازہ پہ جاندہ ہے تیسری وصیت ویلا آیا فرمان لگی علی ٹر چلیاں جنہ دیاں ماں بچپن جے ٹر جاندیاں نے او بچے دیواراں نہ لگ کے روندے نے او دیاں دیواراں نہ لگے نکرج بھگے روندیاں نے علی میں ٹر چلیاں میرا حسن روے نا میرا حسین روے نا میری زینب تے کلثوم نال پیار کرے آجے میں جاندی واری بیڑا صاف کر چلیاں کربلا دی دھوڑ ندیاں زلفج پڑی ہے میں جاندی واری غسل کرا چلیاں کل تسا میرے کفن دفن لگ جانا ہے پتہ نہیں کوئی نہ کھانا کھلاوے کہ نہ کھلاوے میں جاندی واری کھانا کھلا چلیاں مولا علی نے رو کے فرمایا دارا او تیری نہیں میری بھی اولاد ہے نوجوانو جڑے ویلے چوتھی وصیت ویلا آیا عرض کر دیا مولا علی ٹر چلیاں زندگی کٹھیاں گزری ہے علی تو آڈے بچیاں دی ماں جدوں میں ٹر جاواں مینوں بھول نہ جایا جے اپنی مولا علی نے سینے لا کے فرمایا پترو روندے کیوں عرض کی تھی بابا نانے دے روندے دے جا رہے ساؤں دو سونیاں شکلہ نظری آئیاں انہاں آکھیا جلدی جاؤ ماں ٹر چلی جائے ایسا پوچھیا تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل اسی تواڈی ماں دی روح دا استقبال کرنے آیا تواں پتراں نے ماں دے قدماں تے ہونٹ رکھے سیدہ دی روح پرواز کر گئی میاں صاحب فرماتے نے ماں والے کوئی ماما دے کلے اس فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپ چپ کر جاؤں دے سید کائنات اپنے بابا دا بھی چھوڑا ہی برداشت نہ کر سکیا گرامی قدر حضرات باپ سیران دے تاج محمد تے ماما ٹھڑیا چھاوا آخری جملہ عرض کرن لگا ماں تے باپ دی قدر ویکھنی ہوئے تے عید والے دن ویکھی سارا زمانہ نوے کپڑے پاکے خوشیاں مناندہ ہوندا ہے تے جنہ دے ابو ٹر جانا وہ عید پڑھ کے گھڑ نہیں جاندے وہ قبرستان جاندے سارا زمانہ نوے کپڑے پاکے خوشیاں مناندہ ہوندا ہے تے ماں پہ دیا قبروں تے بیٹھ کے روندے ہوندے نے انہوں نے عیدیاں خوشیاں نہیں دے دیا جدو ماں تے باپ ٹر جاوے میرے کو اگلے دن ایک وڈیرے جب بابا جی بیٹھے تے میں پوچھا زندگی کیویں دی گزری کہنے لگا سی صاحب غریب ماں باپ دا پتر سا دکھاں چی گزر گئی پر پتر جبان ہوئے کوئی یورپ ٹور گیا کوئی امریکہ ٹور گیا رب کوٹھیاں بھی دیتی ہیں تے کاراں بھی دے دیتی ہیں تے رب دے بڑے فضل ہو گئے دکھ پھول گئے سارے غریبی پھول گئے میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہو گئی کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں اللہ دا بڑا ہی کرم ہو گیا میں دیکھے تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں کہنے لگے آسی صاحب اور تے کوئی حسرت نہیں پر کوٹھی بے کے دل کر دے کدے اندر ماں ہوئے نا کدے امی اندر ہوئے اندر جانا سارے نظری ہوندے نے ماں نظری نہیں ہوندی ٹر جاون نا تے پھر بندہ انہاں نوں ڈھونڈدا پھردا کدھر نظری آ جاندی رات نو سرانے چ سر دے کے بندہ روندا کوئی اونج بلاوے جویں امی بلاندی کوئی پیار کرے جویں ابو کردے سن اللہ تعالی حسنین کریمین طیبین طاہرین دا صدقہ تے سیدہ زہرا پاک دا صدقہ مفتی صاحب کے بلاد درجات دی بلندی فرمائے انہاں دے گھر والے نوں ہمیشہ صبر جمیل دی توفیق اور اپنی رحمت